رات محبت ہوئے تینج دی ہوئے شریکی دا شعر بڑی پیاری گل کر گیا ایک جملہ ایدر دیکھو گل تیان نہ سنو حضرت عثمان فرما رہے نے مکے والے ہو سرکار جن ہوں نہ میں طواف کر ساں سرکار جن ہون سرکار جن ہون نہ میں طواف کرساں سرکار نال جیساں سرکار نال مرساں سرکار نال جیساں سرکار نال مرساں عثمان دے دل تے اندر عثمان دے دل تے اندر ہے عشق مصطفیٰ دا عرش بری تے چرچا عثمان با اٹھ کے کھڑے ہو کے جواب دو کرسیاں تو کھڑے ہو کے جواب دو کھڑے ہو کے تمام جواب دو بابا سے بلند کھڑے ہو بازو کھڑے کر کیمرہ کماؤ کھڑے ہو کے جواب دو مصطفیٰ شان صحابہ مصطفیٰ کا نور لین ذنورین کامل الحیاء والایمان سیدنا عثمان غنی فضائل صحابہ فضائل اہل بیت حضرت مولانا قاری اسماعیل عتیق صاحب حضرت مولانا قاری احمد حسن ساجد صاحب عرش بری تے چرچا عثمان باحیادا سیدنا عثمان فرما رہے ہیں رضی اللہ تعالیٰ میری طرف دیکھو سیدنا عثمان مکے والے انہوں کہہ رہے سرکار جن ہون نہ میں طواف کرساں سرکار نال جیساں سرکار نال جیساں سرکار نال مرساں عثمان تے دل تے اندر عثمان تے دل تے اندر ہے عشق مصطفیٰ دا عرش بری تے چرچا عثمان باحیادا حضرات دو تین جملے میرا دل کردہ مکمل کرا صحیح مسلم دی حدیثوں دا ترجمہ میری طرف ویکھیا جے میرے پاک پیغمبر فرما رہے نے کیوں میرے مرشد پاک سید عائشہ نو جواب دے رہے عثمان دا حیا نوری کر دے میں کیوں نہ کرا میرے پاک پیغمبر نے فرمایا جگاں دے پیر فرما رہے نے فرمایا آمینہ دلال جناب محمد بلی بلی تے ہر کوئی آکھے تے میں بھی آکھاں بلی اس ویلے دا کوئی نہیں بلی تے جدو جاسی جان اکیلی دشمن مرے تے خوشی نائیوں کریے دشمن مرے تے خوشی نائیوں کریے تے سجنا بھی مر جانا ایڈی گرتے دن گیا محمد اوڑکنو ڈوب جانا چنگی مندی سجنا کولوں چنگی مندی بیلیاں کولوں تے سو وری ہو جاندی پر یار یاراں تے گلا نہیں کر دے پر یار یاراں تے گلا نہیں کر دے اصل پریت جنان دی
تے دکھیے دی گل دکھیا جانے دکھیے دی گل دکھیا جانے تے سکھیے نو کی خبراں سجن جنہاں دے موت نے مارے سجن جنہاں دے موت نے مارے یارو تک تک روندے قبراں بس کرو نہ روو اکھیو بس کرو نہ روو اکھیو تے کچھ نہیں لبدا رویاں جیوندیاں تے دکھ مکدے نائی جیوندیاں تے دکھ مکدے نائی مک جاندے نے موہ